صدائیں درودوں کی آتی رہے گی جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا. صدائیں درودوں کی آتی رہے گی جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا. خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا. نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. محترم حضرات، آج دائے سالانہ مرکزی جشن عید میلاد النبی دا پاکیزہ پروگرام کہیں تعارف دا محتاج نہیں. عالم اسلام دے اندر گھر گھر دے وچ نبی پاک علیہ السلام دے میلاد دا ذکر کیتا ویندا پیا، اور ہر مسلمان ہر کلمہ گو اپنے نبی پاک دی آمد دی خوشی کرنا پیا. اس رنگ کو رنگیندے ہوئے اساں وی اے جڑے وڈے اجتماع اکٹھا کیتا، ہر بندہ اپنی خوشی دے نال نبی پاک دے جمنے دی خوشی بنیدا پیا. کیوں؟ اس واسطے کہ اساں جٹ ضرور ہیں، سادے ضرور ہیں، اساں کو ہی گال دا پکا پک کے جو ساری دنیا تے آخرت دا کل سرمایہ سارے نبی ہیں. سارے نبی دے علاوہ سارا چارہ نہیں. ساری کل جائیداد سارے رسول عربی دی ذات ہیں. باقی رہا ہے خطہ پاکستان پوری توجہ دے نال میڈیا دی آنکھ اپنے پوری توجہ دے نال گال کو دیکھ لی گنے تے سن لی گنے، کیونکہ ہونے تھوڑا جا اللہ سب کو خبر ملی ہے. جلوس دے وچوں شہر سلطان دی مقامیہ انتظامیہ نے سید مختار شاہ صاحب کو گرفتار کر کے دے. ان کی وجہ کیا آئی کہ تحریک لبیک پاکستان دا انہیں جھنڈا لایا ہویا آئی، لیکن انہیں تھوڑے جہے ٹائم دے بعد ایس ایچ او صاحب نے حالات کو سدھریں دے ہوئے اساڑے شاہ صاحب کو واپس کر دیتے پر امن پر عزت طریقے دے ہوتے. اساں مقامی انتظامیہ دے مشکور ہیں کہ انہوں نے حالات کو بہتر رکھ دے ہوئے کئی حوالے نال علاقے دے وچ فساد نہیں پوایا، لیکن انتظامیہ اساڑے انتہائی محسن سے مخلص دوست ہیں، اے ہر ویلے ساری نگرانی دے چاہیں. لیکن میں صرف خبر جیڑیے او ملک تے ملت تے دشمنے کو دیونا چاہنا جیڑے چاہندیں جو سارے خطہ پاکستان دے وچ نبی تے دین دی کوئی گال نہ تھی وے، جیڑے چاہندیں جو سارے پاکستان کو ریزہ کر کر ہی تے برباد کر دیتا بنی جے، انہیں کو میں اکثر کمنی ماں دے پتروں سنو، اے پاکستان دی دھرتی اے کہیں جادو دے زور تے نہیں بنی، اے خطہ پاکستان کہیں منداری دے موندر نال نہیں بنیا، اے دھرتی پاکستان دی میرے نبی دی نظر نبوت نال بنی. اللہ اکبر. اے پاکستان تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا. اور سنو امیر تحریک لبیک پاکستان امیر المجاہدین علامہ حافظ خاتم حسین صاحب نظمی نمبر اللہ مرقدہ تحریک لبیک پاکستان دے امیر ہیں. میں بے شمار اجتماع دے اندر عرض کر چکا بھئی کہیں پارٹی کو اچھا یا برا آخر کرو، پہلے بندے کو اپنے عقل نال پہلے پارٹی کے منشور کے مقصد کو سمجھنا چاہیے. جیڑا عمران خان کی پارٹی کو برا آکھے پہلے عمران خان کی پارٹی دے منشور کو توجہ نہ دیکھے. جڑا نون لیگ کو برا آکھے پہلے نون لیگ دے منشور کو توجہ نہ دیکھے. چہرہ تحریک لبیک پاکستان کو برا آکھے پہلے تحریک لبیک پاکستان دے منشور کو دیکھے. منشور دے وچ کوئی برائی ہوگے تے برے آکھن دی ضرورت نہیں، وہ برا ہے. جس منشور دے وچوں نبی دی شریعت کی خوشبو آوے، جس منشور وچوں ملک و ملت دی بقا یا فضاواں نکلیں، تحریک لبیک پاکستان کہیں فتنے دی تحریک دا نام نہیں، میرے نبی دی شریعت دی تحریک ہے. اور میٹریشن و دشمن مٹ گنو عناصر جائے فیض آباد کے دھرنے دے اندر اس شاخ دے اتے گولیاں چلایا اور ایک نہیں
کوئی ایسے بے شمار بندے جنہیں دا عیسائیں دے نال مرزائیں دے نال تعلق ہے انہیں نبی دے عاشق دے تے فیض کیتے ڈھیر سارے فیرے کرنے والے چھتے چھتے مر گئے ڈھیر سارے ہی میرے نبی دی امت واسطے عبرت دا نشان بنے ہوئے ہیں پوری ملت اسلامیہ کو پیغام ہے جیو تے نبی دی ذات واسطے جیو تے مرت حضور دی ذات واسطے نعرہ تکبیر اے سارے منہ دی نکلی ہوئی آواز انگریز دا کلیجہ ڈال دے میں پتہ لگ بجے سارے سرائکی دے لوگ صرف ٹھانڈے بالا نہیں جان دے اپنے نبی دی عزت واسطے اپنے بچے قربان کرنے واسطے تیار ہیں نعرہ تکبیر آواز بلند نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ اچھلتے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت من سب نبیاں فقتلوہ مطلب بیٹھی لے جہاں ساڑھے نبی کو وقت گت علاوے میرے نبی اگر قتل اندھا سر لہا گنو وہ کمینہ دھرتی دو کہ جیوان نہ قابل نہیں جرا کھاوے نبی دے صدقہ بھونکے نبی دی ذات کو ارسا اپنا سب کچھ قربان کرن دے واسطے تیار ہے لیکن نبی دی ناموس دے کے ہر نامنے سو من سبا نبیاں من سبا نبیاں من سبا نبیاں تاجدار ختم نبوت آواز میں تمام پوری توجہ دینا ساکو سارے بزرگ فساد نہیں سکھایا ساکو سارے بزرگ ادب سکھایا اس ادب کو ملحوظ خاطر رکھنے ہوئے